بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. سامعین محترم، بزرگوں اور دوستو، آج دے اس عظیم الشان خطبہ جمعۃ المبارکہ دے اندر جس عنوان جس موضوع نو پیش خدمت کرنا ہے، احباب جماعت جملہ افراد دے حکم دے اوپر گزشتہ خطبہ جمعۃ المبارکہ ماں امی جی دی عظمت مقام اور والدہ دی خدمت دا صلہ جزا اور سزا دے اوپر چند گزارشات جو عرض کیتیاں سن. والدہ تو بعد اسلام اور دین دے اندر، شریعت دے اندر ابو جی دی اہمیت، باپ دا مقام اور باپ دے نال محبت کرن دے فوائد، دنیا اور آخرت دے اندر جزا اور سزا، اس حوالے دے نال چند گزارشات احباب دے سامنے بیان کرن دی انشاءاللہ الرحمن میں کوشش کراں گا. اللہ نے اپنے قرآن دے اندر تقریباً ہر مقام دے اوپر لفظ والدین دا استعمال کیتا ہے. والدین تو مراد ہوندا ہے امی اور ابو، چونکہ یہ دونوں ہستیاں دی اس قدر عظمت، شان اور مقام ہے. ایک ایک دی بھی ایک خطبے دے اندر بات
کمپلیٹ اور مکمل نہیں ہو سکتی۔ بہرحال میں بڑے اختصار دے نال اج دے خطبہ جمعۃ المبارکہ دے اندر باپ دی عظمت دے حوالے دے نال چند گزارشات تواڈے سامنے رکھن دی کوشش کرنا۔ والدین اللہ پاک دی ایک بہت بڑی نعمت ہے، اور پھر والدین دے اندروں خاص کر باپ انسان دی عزت دا سبب اور ذریعہ بندا ہے۔ ساڈے معاشرے دے اندر سب تو گھٹیا اور برا انسان اگر کسی نو سمجھیا جاندا ہے اس نو جانیا جاندا ہے جس دے باپ دا علم نہ ہوئے، جس نو اپنے باپ دا پتہ نہ ہوئے کہ میرا باپ کیڑا ہے، باپ دی معرفت اور باپ معلوم اور معروف جس نو نہ ہوئے، اس انسان نو معاشرے دا گھٹیا انسان اور بے عزت انسان جانیا اور گردانیا جاندا ہے۔ اگر اساں اس معاشرے دے اندر زندہ چل پھر رہے، لوگاں اندر بیٹھ رہے، میل جول، رشتہ داری، تعلقات، دوستیاں سب کچھ اگر ہے وے، یہ صرف اور صرف ایک باپ ساڈا معلوم اور سانو معروف ہے جس وجہ تو اساں معاشرے دے اندر رہ رہے ہیں اور جی رہے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اکثر فرمایا کرتے انا ابن عبد المطلب، اے میرے صحابہ میں ہوں عبد المطلب کا بیٹا، یعنی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنا نسب صحابہ اکرام نو دسیا کر دے کہ میرا باپ عبداللہ، دادا عبد المطلب، اور آپ فرمایا کرتے میرے صحابہ اپنے باپ دادا پردادا نسب نامہ یاد کریا کرو، اے میری سنت ہے۔ آج بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اے سنت اگر کوئی انسان اپنے باپ دادا پردادا دا نام اور نسب نو یاد کردا ہے اور گھر دے اندر لکھ کے لگاندا ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ اپنے باپ دی طرفوں نسبت نو ہٹا کے کسے دوسرے دی طرف اپنی نسبت نو جوڑدا ہے، اپنا آپ کسی دوسرے دا بیٹا ثابت کردا ہے، کسی بھی لالچ دنیا دے لالچ اور ہیرس اندر، یعنی انج کہہ لو کہ لفظاں دے اندر کاغذاں دے اندر اگر اپنا جانن دے باوجود اپنا باپ بدلدا ہے تبدیل کردا ہے، آپ نے فرمایا وہ کدی بھی جنت دی خوشبو نہیں پا سکے گا۔ دوسری حدیث صحیح البخاری دی، وہ اس تو بھی خطرناک الفاظ نے حدیث دے، آپ نے فرمایا جان بوجھ کے جیڑا بندہ اپنے ابوت اپنی ولدیت نو چینج کردا ہے کاغذات دے اندر یا معاشرے دے اندر، اپنا باپ اصل حقیقی چھوڑ کے دوسرے نو اپنا باپ بناندا ہے، لکھواندا ہے جائیداد یا کسی بھی لالچ اندر، آپ نے فرمایا اس شخص نے کفر کیتا ہے۔ یعنی باپ تو بغیر انسان دی زندگی ادھوری ہے۔ اگر باپ زندگی اندر نہیں نا، بندے نو معلوم نہیں، بندہ جی نہیں سکتا، معاشرے چ رہ نہیں سکتا جس دے باپ دا پتہ نہ ہوئے بھی اس دا باپ کیڑا ہے۔ یہ اللہ دا شکر ادا کرو کہ سانو معلوم اور معروف ہے کہ ساڈا باپ کیڑا ہے، سانو بالکل یقین اور اعتماد ہے ساڈی فلاں ماں ہے، ساڈا فلاں باپ ہے۔ اسی واسطے تے فرمایا کرتے نے نا کہ اگر کوئی بندہ کسے کولوں اولاد نہ ہوئے، کسے کولوں بیٹی یا بیٹا لے لے، اس نو شریعت نے حق حاصل نہیں دیتا اس بیٹی یا بیٹے نو اپنا بیٹا بنا لے، یعنی کاغذہ اندر اپنا باپ لکھائے نہیں، یہ اسلام اندر حرام ہے۔ لے پالک بیٹا لیا جا سکتا ہے، جائز ہے، لیکن اس دا باپ وہی رہے گا کاغذاں دے اندر، زبان دے اوپر۔ اگر زبان چو بیٹا کہہ لیا، منہ بولے بیٹے ہو سکتے نے، لیکن حقیقت دے اندر باپ او دا او رہے گا، ماں وہی رہے گی جڑی حقیقی باپ ہے، حقیقی ماں ہے۔ اسلام اندر، دین اندر، شریعت اندر جائز نہیں
کہ لے پالک بیٹا لے کے انہوں اپنا بیٹا لکھوا لینا، انہوں وراثت دینا نہیں، اسلام دین شریعت دے اندر اس بات دی اجازت نہیں۔ قیامت والے دن جس وقت آواز پائے گی تو نبی پاک نے فرمایا باپ دے نام تو آواز پائے گی، ماں دے نام تو نہیں بلکہ باپ دے نام تو آواز پائے گی۔ ادعوہم لآبائہم ہوا اقسط عند اللہ، اللہ دے ہاں پسندیدہ بات، انصاف والی بات اے وے جس دا جڑا باپ ہے اس دے نام تو ہی پکاریا جائے، اللہ نو بات یہی پسند ہے، اللہ دا فیصلہ یہی ہے۔ پوری انسانیت دے باپ کون نے پلا؟ پوری انسانیت دے باپ، ہاں توجہ کرو نا، تھوڑی اگے ہو جاؤ، تھوڑا جی اگے ہو جاؤ، آ جاؤ اگے ماشاءاللہ۔ پوری انسانیت دے باپ آدم علیہ الصلوۃ والسلام، اللہ پاک نے انہاں نو اپنے ہتھاں دے نال بنایا، ماں نو اپنے ہاتھ نال نہیں بنایا، اے باپ دا شرف ہے، مقام ہے، عظمت ہے۔ اللہ پاک نے پوری انسانیت دے باپ نو اپنے ہاتھ دے نال بنایا ہے۔ جڑا باپ ہے اے عظمت، مقام، شان ہے جڑی اللہ پاک نے باپ نو عطا کیتی، اپنے ہتھاں دے نال بنایا۔ اور کائنات دے اندر سب نالوں پہلا رشتہ آیا ہی باپ دا رشتہ سیگا۔ باپ تو بعد اگر آیا ہے اے رشتہ آیا ہے خامد دا، خامد تو بعد بیوی دا، پھر یہی جوڑا بنیا ہے، یعنی باپ اور ماں دا رشتہ اس کائنات دے اندر سب نالوں پہلے اللہ پاک نے بنایا ہے۔ باپ دی حیثیت نو جانیے، پہچانیے کہ باپ دا اسلام دے اندر مقام کیے، عظمت کیے۔ صرف ماں ہی نہیں، صرف ماں نہیں بلکہ اسلام اندر، قرآن اندر، احادیث اندر ذخیرہ احادیث دا ہے، ذخیرہ قرآن دی آیات دا ہے جس دے اندر ابو دی گل ہوئی ہے، ابو دی عظمت دی گل ہوئی ہے۔ اگر انسان تھوڑی جی توجہ کرے تے اسلام نے بہت زیادہ زور دیتا ہے تے باپ دی عظمت تے دیتا ہے، باپ دے مقام تے دیتا ہے۔ لیکن ساڑھے بعض ایسے خطباء نے جڑا ہے نا معروف کر دیتا ہے صرف اور صرف ماں نہیں، ماں اس وقت تک بن نہیں سکتی جب تک ایک نوجوان او دے نکاح اندر آ کے نہ آ جائے، نکاح اندر باپ نہ بنے، باپ نہ ہوئے گا تے ماں نہیں بن سکتی۔ لہذا اے دو جوڑا والدین امی اور ابو، انہاں دی عزت کیجئے، احترام کیجئے، انہاں دا مقام بڑھائے۔ آؤ ذرا انہاں دی اہمیت اور انہاں دا مقام اور انہاں دی عظمت نو جانیے۔ اللہ پاک دے قرآن دے اندروں، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرامین دے اندروں اے باپ دے فضائل کیے، ذرا سنیے اللہ پاک دا قرآن۔ اللہ پاک نے نا بنی اسرائیل دے کولو ایک وعدہ لیا ہے، اس وعدے دے اندر جڑیاں اصل چیزاں نے او دو چیزاں کیڑیاں نے، ذرا سنیے اللہ پاک دے قرآن دے اندروں اللہ پاک نے کی فرمایا ہے۔ اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی اپنی زبان نبوت جو اعلان فرما دیجئے۔ فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ، اللہ فرماندے نے اساں بنی اسرائیل دی قوم دے کولوں، اے بنی اسرائیلیاں دے کولوں ایک وعدہ لے آئے۔ اللہ او وعدہ کیڑا لے آئے، او میثاق کیڑا ہے؟ اللہ فرماندے نے لا تعبدون الا اللہ، اللہ تو علاوہ کسے دی عبادت نہیں کرنی، اللہ تو علاوہ کسے اگے جھکنا نہیں، اللہ تو علاوہ کسے اگے قیام نہیں کرنا، اللہ تو علاوہ کسے اگے اپنے سر نو نہیں جھکانا۔ اے پہلا وعدہ ہے، جدوں پہلا وعدہ ہو گیا تے اللہ پاک نے دوسرا وعدہ لے آئے۔ اللہ فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین، اپنی امی تے اپنے ابو دے نال حسن سلوک کرنا ہے، اپنی امی تے اپنے ابو دے نال محبت کرنی ہے، اپنے ماں باپ دے نال پیار تے شفقت والی محبت والی زندگی گزارنی ہے۔ ان والدین دے اندروں باپ دے مقام نو میں احادیث دے اندروں واضح کرنا
کرنا چاہنا۔ میرے تہاڈے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا 3 بندے اس کائنات دے اندر ایسے انسان نے وہ جدوں بھی رب دے سامنے اپنے ہاتھ پھیلاندے نے اللہ پاک انہاں دی دعا نو رد نہیں کردے۔ وہ جویں ہاتھ اٹھاندے نے جویں رب کولوں منگدے نے ہاتھ پھیلاندے نے اللہ پاک انہاں دی دعا نو قبول فرما لیندے نے۔ روایت جامع ترمذی اندر اس حدیث دے راوی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا ثلاث مستجابات لا شک فیہن 3 ہستیاں 3 انسان 3 شخصیات ایسی شخصیات نے فرمایا لا شک فیہن انہاں دی دعا دے اندر کوئی شک تے کوئی شبہ کوئی نہیں۔ پہلے نمبر تے دعوت المظلوم جڑا مظلوم بندہ ہے مظلوم تے رب دے درمیان کوئی پردہ تے حائل نہیں رہندا کوئی راستے دے اندر پردہ نہیں ہوندا مظلوم جویں اللہ کولوں دعا کردا ہے اللہ اویں قبول فرماندے نے۔ اور دوسرا بندہ فرمایا ودعوت المسافر جیڑا بندہ سفر دے نکلیا ہوئے ایک لمبا طویل سفر کر رہا ہوئے اس سفر دے اندر مسافر جڑی دعا کرتا ہے اللہ پاک دی دعا نو قبول فرما لیندے نے۔ خدا مسافر بندے دی اللہ پاک دعا قبول فرما لیندے نے۔ اگر سفر اندر نکلو اپنی گاڑی تے نکلو یا دوسری گاڑی تے نکلو اس سفر تے اندر موسیقی سن کے سفر نہیں گزارنا بلکہ ذکر و اذکار کر کے سفر کرنا ہے۔ ساڈے نوجوان لمبے لمبے سفراں تے نکل جاندے نے اور کنا اندر ہینڈ فری لگائیے سارے سفر دے اندر مجرات تے میوزک چل رہا ہے سارے سفر اندر فلماں چل رہی نے۔ حالانکہ میرے پیغمبر نے فرمایا اللہ مسافر دی دعا نو رد نہیں کر دے اللہ مسافر دی دعا نو قبول فرما دے نے۔ اپنی گاڑی دے اندر قرآن دی تلاوت لگا کے سفر شروع کر ادھروں قرآن دے پارے ختم ہو جان ادھروں اپنی منزل مقصود تے پہنچ جائے۔ میرے پیغمبر نے فرمایا تیسرا بندہ کیڑا ہے وَدَعْوَةُ الْوَالِدِ عَلَى وَلَدِهِ او تیرا بڑھا باپ او تیرا بڑھا باپ جنوں بولن دا چج نہیں تے اٹھن بہن دا پتہ کوئی نہیں او تیرا باپ جنوں کہنا ہے ابا جی تینوں تے میرے دوستاں دے نال ملن دا پتہ کوئی نہیں او تیرا بڑھا باپ جڑا لاٹھی دے سہارے تے چلن والا ہے او تیرا بڑھا باپ جنہیں اپنے کندیاں تے وزن اٹھا کے تیرے واسطے کی کچھ کیتا او تیرا باپ جنہیں اپنا تن من دل اولاد تو قربان کر دیتا۔ میرے پیغمبر نے فرمایا اے بڑھا باپ جدو اے اپنے کم دے ہوئے ہاتھ اپنے پٹے پٹے ہاتھ جدو رب دے سامنے اس طرح اولاد دے حق اندر پھیلا لیندا ہے اللہ پاک اس باپ دی دعا نو کدی رد نہیں کرتے۔ اولاد دے حق دے اندر فرمایا لا شک فیہن اللہ پاک اس بڑھے باپ دی دعا نو قبول کر کے تے اس اولاد تے اللہ اپنی رحمت دی بارش نازل فرما دیندے نے۔ ماں دی دعا قبول اللہ کردا ہے لیکن دلیل قرآن اندر نہیں حدیث اندر نہیں۔ باپ دی دعا اللہ رد نہیں کردے دلیل نبی پاک دے فرمان اندر ہے۔ باپ کو لو بد دعا نہیں بلکہ دعا لینی ہے۔ ابو دے کولوں دعاواں لینیاں نے ابو دے کولوں دعاواں لینیاں نے۔ جگہ جگہ تے جا کے بندہ کہندا ہے یار میرے واسطے دعا کر نہیں بلکہ کہنا نہیں کسے جگہ تے جا کے اپنے باپ دے کولوں دعاواں لینیاں نے۔ باپ بچارا کلا گھر روندا ہے تے دوسری جگہ تے جا کے اوتھے دعاواں کرواندا پھردا ہے قبراں شدراں تے جا کے چادراں چڑھا کے تے انہاں کولوں منگدا پھردا ہے حالانکہ اصل پیر تیرے گھر دے اندر موجود ہے۔ باپ گھر روندا ہے پریشان ہے
تے باہر جا کے صدقات و خیرات سب کچھ پیا کردا ہے، سخاوتہ کردا ہے، ایسی سخاوت کسے کم نہیں آئے گی اگر تیرا باپ بڑھا تیری دوائی تو اپنی دوائی تو کھانے دے کے لقمے تو ترس رہا ہے۔ اس بڑھے باپ دا خیال کر، اس بڑھے باپ دی سنبھال تیری کامیابی ہے، اس بڑھے باپ دی سنبھال تیری کامرانی ہے۔ اس دوواں جہانہ دے اندر اگر کامیابی تے کامرانی چاہنا ہے، اپنے بڑھے باپ نو کندھا دے، سہارا دے۔ اے باپ دی دعا اللہ کیویں قبول کر دینے۔ میں ایک بطور نصیحت تواڈے سامنے واقعہ رکھنا چاہنا، ذرا توجہ دے نال اس واقعہ نو سننا، بڑا کمال دا واقعہ ہے۔ اللہ پاک باپ دی دعا نو کیویں 4 چند نہیں بلکہ 8 چند لاندا ہے۔ اللہ باپ دی دعا نو کیویں قبول فرماندے نے۔ جس وقت پاکستان تے انڈیا الگ الگ ہویا ہے 1947 دے اندر، اے پاکستان تے انڈیا دا بٹوارا ہویا ہے، اے جتنے مسلمان جڑے انڈیا چوں اٹھ کے اپنا ساز و سامان، اپنیاں اولاداں بچے، اے سارا کچھ اٹھا کے تے پاکستان دی طرف دوڑ رہے نے۔ ایک نوجوان انہوں خبر ملی ہے کہ پاکستان الگ ہو چکا ہے انڈیا تو، لہذا انڈیا چھوڑنا پئے گا۔ اے نوجوان اپنے گھر اندر گیا ہے، کہندا ہے میں اپنے گھر اندروں کی لے کے جاواں، کہندا ہے یار مینوں قلعیاں تے نظر پئی تے میرے جانور تے بڑے قیمتی تے بڑے سونے جانور۔ پھر سوچیا یار جانور میں کلا بندہ کیویں لے کے جاواں گا، میں گھر دے اندر وڑیا واں، کمرے اندر داخل ہویا واں، بڑا قیمتی ساز و سامان، پیٹیاں تے بڑے بڑے کمال دے بسترے اپنی محنت دی کمائی دے۔ پھر میں سوچیا میں کلا بندہ سر تے کیویں اٹھاواں گا، مینوں بڑا گھر دے اندر نظر دڑائیے، ہر چیز قیمتی نظر آئیے، دل کردا سی او چیز بھی لے جاواں، او چیز بھی لے جاواں، لہذا میں ایک گٹھڑی بن لئیے، گھر دے اندر جتنا قیمتی سامان ہے جس وقت گٹھڑی بن لئیے، ایک بہت بڑی گٹھڑی بن گئی۔ جدوں انہوں بن لیا تے پیچھے ایک چھپڑے دے اندر، ایک کمرے دے اندر میری نظر کئی گئی ہے، میرا بڑھا باپ نظر آیا ہے، اے گینٹھیے دا مریض ہے، بیمار تے لچار تے پچھلی عمر اندر چلا گیا ہے۔ کہندا یار جس وقت سامان وال ویکھیا تے باپ وال ویکھیا، میں کہیا اے نوجوان تیرے باپ دے نالوں اس گھر دے اندر قیمتی چیز تے کوئی نہیں، چوکلا باپ نو لے جا، انڈیا چھوڑ کے پاکستان اندر داخل ہو جا۔ کہندا ادھروں سکھ جڑے میرے پیچھے چڑھائے نے، ادھروں باپ بیمار باپ نو اپنے کندھیاں تے اٹھا لیا، اپنے کندھیاں تے اٹھا کے دوڑا لانیاں شروع کر دیتیاں۔ انج ویکھے ہے کہ سر دے اندر جویں کوئی گلی چیز تے پانی تے بارش تے قطرات گر رہے نے، میں اوپر نظر دوڑائی تے بارش کوئی نہیں۔ پھر آگے چلے آواں، میرا باپ بول کے کہندا ہے وے میرے پتر میں تے اگے ہی مریا ہویا، جے پھر بور مر جاواں گا کی ہوئے گا؟ اے پتر اپنی جان بچا تے اپنی جان دا خیال کر، مینوں سٹ دے ایتھے، میں تے پہلے ہی بہت زیادہ مریاں تے بیماریاں اندر جکڑیاں ہویا وا۔ اے نوجوان کہندا ہے بابا جان نہیں نہیں میں تو انو چھڑ کے جاواں، میں اس پاکستان دا کی کرنا ہے جس پاکستان دے اندر میرا باپ ہی نہ ہوئے، میری تے کل کائنات میرا باپ ہے، میری تے کل جائیداد میرا باپ ہے، میرے واسطے ساز و سامان سارا دنیا دا قیمتی ساز و سامان تے میرا باپ ہے۔ میں دوڑیا وا، دوڑ دیاں تھک گیا وا تے اوپر چہرہ کیتا ہے، میرا باپ روئی جاندا ہے، روئی جاندا ہے، روئی جاندا ہے، اتنا رویا میرے باپ دیاں اکھاں دے آنسواں دی وجہ دے نال، اے میرے سر دے سارے بال تر ہو گئے۔ میرا باپ کہندا ہے اللہ میرے پتر نے مینوں کندھیاں تے چکیا ہے، اللہ میں دعا کرنا وا اللہ میرے پتر نو دنیا ہتھاں تے تلیاں تے چک دی پھرے، اللہ میرے پتر نے
بڑیاں وفاواں کیتیاں نے، اللہ اپنی جان دے اوپر کھیل کے مینوں بچایا ہے۔ اللہ میرے پتر نو گرم ہوا بھی نہ لگے، اللہ میرے پتر نو کوئی ٹھنڈ نہ لگے، اللہ میرے پتر نو دنیا دی کوئی بری نظر نال کوئی تکے بھی نہ، کوئی بری نظر بھی نہ لگے۔ نوجوان فرماندا ہے باپ دعاواں کردا رہیا تے میں دوڑدا رہیا، پھر وقت آیا وقت آیا، اللہ پاک نے اس نوجوان نو کنیاں عزتاں دتیاں۔ اس نوجوان دا نام کی ہے؟ بابا جی محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ۔ بابا جی محمد حسین شیخو پوری، بعض ساتھیاں نے سنیا ہوئے گا انہوں نے، سن 2000 تو بعد ہی اللہ نو پیارے ہوئے نے، پھر اللہ پاک نے عزتاں عطا کیتیاں، کنیاں عزتاں عطا کیتیاں۔ شیخ القرآن رحمت اللہ علیہ فرماندے نے میں باپ دیاں انہاں دعاواں دا اثر اپنیاں اکھاں دے نال کیویں ویکھیا۔ اچانک ایکسیڈنٹ ہویا، دوویں لتاں ٹوٹ گئیاں، دوویں لتاں ٹوٹ گئیاں، ہاسپٹل اندر داخل کرایا گیا۔ اس وقت موبائل بھی اتنا عام کوئی نہیں، موبائل تے سوشل میڈیا اتنا عام کوئی نہیں۔ فرماندے نے کہ میں ہاسپٹل اندر داخل ہو گیا، ڈاکٹر حیران ہو گئے، اتنے لوگ تیمارداری کرنے واسطے آئے، اتنے لوگ تیمارداری کرنے واسطے آئے۔ ڈاکٹر میرے کولوں پوچھن لگ پے کہ اے کیڑا انسان ہے کہ اتنی دنیا اس بزرگاں دا پتہ لین واسطے آ رہی ہے۔ میں کیا کون دسے ڈاکٹر نو؟ اے تے ایک باپ دا وفادار پتر ہے، اے باپ دے نال وفاواں کرن والا ہے، اے باپ دیاں دعاواں لے کے اتھے آیا ہے، اے باپ دیاں محبتاں تے شفقتاں دے سائے نیچے پلن والا نوجوان پتر ہے۔ فرماندے نے اللہ نے انہیاں عزتاں دتیاں، میں تے باپ نو کندیاں تے چکیا، پھر دنیا نے ویکھیا کہ دنیا نے مینوں اپنے ہتھاں تے تلیاں تے چک لے آئے، اے دنیا مینوں تلیاں تے لیندی پھردی رہی ہے۔ میں کائنات نو دسیا ہے جن نے باپ نو روایا انہیں زندگی اندر کدی سکھ نہیں پایا، اور جن نے باپ نو خوش رکھے آئے کائنات او دے قدماں اندر ہے، کائنات دے خزانے او دے قدماں اندر ہے، دنیا تے آخرت دیاں پلائیاں تے خزانے او دے قدماں اندر ہے۔ نبی پاک نے فرمایا اللہ پاک بڑھے باپ دی دعا نو رد نہیں کر دے، اے بڑھا باپ تیرے حق اندر دعا کر دے، اس باپ نو کدی نہ روائی، اس باپ نو کدی پریشان نہ کریں، اس باپ دی خدمت کر کے اس باپ دے کولو دعاواں لے لے۔ اگر اے باپ دنیا تو ٹر گیا اللہ دی قسمیں پچھتاندہ رہ جائے گا، روندہ رہ جائے گا۔ اے باپ جیا پیار کائنات اندر کوئی تیرا دوست نہیں دے سکتا، اے باپ جیاں محبتاں کائنات اندر تیرا کوئی رشتہ نہیں دے سکتا۔ اے باپ یہ جڑا گرمیاں دے اندر تپاں اندر اپنے آپ نو جلا کے تے اولاداں دیاں کامیابیاں ویکھنا چاہندا ہے، اے اولا باپ یہ جڑا اپنے آپ نو مار کے کپا کے اولاداں دیاں خوشیاں ویکھنا چاہندا ہے، اولاداں دے چہریاں تے رونقاں ویکھنا چاہندا ہے، اولاداں دے نکاح تے شادیاں ویکھنا چاہندا ہے، اولاداں نو کامیاب ہوندا ویکھنا چاہندا ہے۔ اے اولاد واسطے تکلیف در تکلیف اٹھا کر کے، اے تکلیف در تکلیف اٹھا کر کے اپنی اولاد نو پالن تو بعد اگر اوہی اولاد اٹھ کے تے باپ دے اگے زبان چلائے، باپ دے اگے اپنا ہاتھ چکے، نوجوانوں او دے جے بد نصیب کائنات دے اندر انسان کوئی نہیں۔ اگر چاندے ہو کامیابیاں، اگر چاندے ہو کامرانیاں، خدا را اپنے بڑھے باپ دی خدمت کر لے، اپنے بڑھے باپ نو راضی رکھ لے، اپنے بڑھے باپ دے نال پیار کر، اپنیاں کمائیاں دے اندروں بڑھے باپ نو کھوا لے۔ میں کیا کرنا بڑی خوش نصیب اولاد ہے جدی کمائی او دے والدین کھا رہے نے، خوش نصیب ہے او اولاد جدی کمائی ماپے پہ کھاندے نے۔
नौजवान कहता मैं अब्बा तेरे खर्चे पूरे करा या अपने पूरे करा, तेरे खर्चे पूरे करा या अपने खर्चे पूरे करा। अल्लाह दे बंदे अगर अब्बू तेरी कमाई खा रहे है, तेरे जैसा बाकमाल इंसान ही कोई नहीं। वो बाप ते वेखना की कुछ करके अज बुढ़ापे अंदर आया है, सिर्फ तेरियां खुशियां वेखण वास्ते। अज तेनू कारोबार मिल गए ने, अज तू कमान वाला बन गया है, अज कहंदा अब्बा मेरियां पूरियां नहीं पैंदियां। ओ नहीं, अम्मी अब्बू नू खवा, अल्लाह इंशाअल्लाह सारियां लोड़ां थोड़ा अपनी रहमत दे नाल पूरियां करदे रहणगे। अम्मी अब्बू दा हया कर, अम्मी अब्बू नो खला। अगर दुनिया दे ऊपर जिंदगी दे अंदर मौजूद ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी दूसरी हदीस, मेरे पैगंबर ने फरमाया जड़ा बंदा बाप दी खिदमत करदा है, बाप दे नाल प्यार ते मुहब्बत करदा है। रवायत मुस्नद अहमद दे अंदर हजरत अनस रजी अल्लाह तआला अन्हु रावी ने, मेरे पैगंबर ने फरमाया मन सर्रहु अय्युमद्दलहु फी उमरिही व युज़ाद फी रिज़्किही। आपने फरमाया जड़ा नौजवान चाहता है अल्लाह पाक मेरे माल दे अंदर इजाफा फरमा दे, अल्लाह मेरे कारोबार अंदर इजाफा फरमा दे, अल्लाह मेरे कारोबार अंदर बरकता फरमा दे, अल्लाह मेरे रिज़्क अंदर इजाफा फरमा दे, और अल्लाह मेरी उम्र नू बढ़ा दे, उम्र अंदर बरकता फरमा दे। मेरे पैगंबर ने फरमाया बाप दा पल्ला कुट के ओ नौजवान पकड़ ले, बाप दी खिदमत नू अपनी जिंदगी दे ऊपर फर्ज कर ले, अब्बू दे नाल प्यार अपनी जिंदगी दे ऊपर फर्ज कर ले। बाप दियां खिदमतां बायसे एदे वास्ते रिज़्क दे अंदर बरकत दा बायस बन जाएगा। बाप दियां खिदमतां अल्लाह पाक हर किस्म दे दुख दे कोलों महफूज फरमा के अल्लाह जिंदगी ते उम्र दे अंदर बरकत फरमा देंगे। कितना फायदा है यार अब्बू दी जड़ा बंदा खिदमत करदा है, अब्बू दी खिदमत करदा है, अल्लाह पाक रोजी भी वधा देंदे ने, अल्लाह पाक उम्र अंदर भी बरकत फरमा देंदे ने। आय उम्र दराजी दा तैनू राज मैं दस जावा, माँ बाप नो राजी कर तेरियां वद जाने ओ सावा। की गल है बस करा मैं तो बोलो अल्लाह दे बंदे हुन ते माशाअल्लाह बड़े हो गए हो तुसी, हुन जरा एक बारी मोहब्बत ना कहो। आय उम्र दराजी दा तैनू राज मैं दस जावा, माँ बाप नो राजी कर तेरियां वद जाने ओ सावा। इस गल नू भुलावी ना ते मानो रोवावी ना, इस गल नू भुलावी ना ते मानो रोवावी ना। जे बाप दुआ कर दे, जे बाप दुआ कर दे तेरियां टल जान बलावा। आय उम्र दराजी दा तैनू राज मैं दस जावा, और बड़ा सोना ओ वेड़ा जिते माँ बाप दा डेरा ए। बड़ा सोना ओ वेड़ा जिते माँ बाप दा डेरा ए। उस वेड़े विच रहिंदियां ने सदा गूड़ियां छावां ने। आय उम्र दराजी दा तैनू राज मैं दस जावा, माँ बाप नू राजी कर तेरियां वद जान ओ सावा।
نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک جوان آندا ہے ایک جوان آ کے نبی پاک دے کول شکایت کردا ہے، اے سونے محبوب جی میں اپنے باپ دے خلاف ایک شکایت لے کے آیا، میرا باپ میری کمائی جنہ میں کمانا وا، میرا باپ میری اجازت تو بغیر مال کھائی جاندا ہے تے مال خرچ کیتی جاندا ہے۔ میرے پیغمبر نے اس نوجوان دی ہے مطالبہ تے گفتگو سنی ہے، آپ نے فرمایا میرے صحابہ دے باپ نو بلایا جائے، اے دے باپ دے کولوں پوچھنے آ بھی کیوں اے دی اجازت تو بغیر اے دا مال پہ صرف کرتے رہ جا رہے ہو، ضائع کیوں کر رہے ہو۔ اے بیٹے نے شکایت کیتی ہے، میرے پیغمبر نے ایک صحابی دی ڈیوٹی لگائی ہے، اے صحابی رسول اس نوجوان دے باپ دے کول جا کے آندا ہے، اے بابا جی تواڈا پتر تواڈے خلاف نبی پاک دے کول شکایت لے کے چلا گیا ہے، نبی پاک نے تانوں طلب کیتا ہے۔ اے باپ نو جدوں پتہ چلیا میرا پتر میرے خلاف نبی پاک دی خدمت اندر پیش ہو گیا ہے، اے باپ دا نرم جیا دل ٹوٹیا ہے، اے اکھاں آنسواں دے نال بھر آئیاں نے، اے پتر میرے خلاف تو نبی پاک دے کول جان تو پہلے میرے نال تے گل کر لیندا، نبی پاک دے کول کیوں چلا گیا ہے۔ اے آ رہے آئے رستے دے اندر تے اپنی زبان چو کوئی گنگناندہ آ رہے ہے، نبی پاک دی خدمت دے اندر حاضر ہوئے، آپ نے پوچھیا اے تیرا بیٹا ہے؟ جی میرا بیٹا ہے محبوب جی۔ آپ نے فرمایا میرے کول ہنے جبریل امین آئے نے، اے راستے دے اندر جڑے شیر کہندے آ رہے سو اپنی زبان چو کوئی گلا کر دے آ رہے سو اپنے آپ دے نال، او کی کہندے آ رہے سو اونا عربی دے اشعار تے عربی دی گفتگو دا ترجمہ بڑے الفاظ اندر بڑے آسان الفاظ دے اندر تواڈے سامنے رکھنا چاہنا۔ اے باپ جدو چلدا آ رہے ہے تے اپنی زبان چو شیر کی کہندا آ رہے ہے، آندا ہے محبوب سونیا اے میرا پتر میرے خلاف تواڈے کول شکایت لے کے آیا، انہیں ایک بار نہیں سوچیا کہ جس دن اے پیدا ہویا ساڈی تے محنت دے دن اس دن تو شروع ہو گئے سر، ساڑی تے شفقت تے محنتاں دے دن او دو ہی شروع ہو گئے سر۔ اے پتر شکایت لام تو پہلا اتنا سوچ لیندا تو روندا تے اساں سوندے نا، او تو روندا تے اساں رو پیندے، اے پتر شکایت لام تو پہلے انہاں تے سوچ لیندا اگر تینوں دکھ آندا تے سانوں دکھ آندا، تکلیف تینوں آندی تکلیف سانوں ہوندی، اے پتر شکایت لام تو پہلے اتنا تے سوچ لیندا اگر تو کھاندا نا تے اساں پریشان ہو جاندے، اج پتر کیوں نہیں کھا رہے ہے پتر شکایت لام تو پہلے اتنا تے سوچ لیندا، تو بیمار ہوندا اساں ٹٹر دیاں راتاں دے اندر ادھی رات ہاسپٹلاں دے اندر تکے کھاندے ڈاکٹراں دیاں چڑکاں تے گالاں کھاندے، اے پتر شکایت لام تو پہلے انہاں تے سوچ لیندا تینوں گرمی تو بچاون واسطے میں خود گرمی اندر جلدا رہیا، میں اپنے کندیاں دے اوپر پتھر توڑ کے رکھدا رہیا، سارا دن محنت کردا رہیا، اے پتر شکایت لام تو پہلے اتنا تے سوچ لیندا تینوں سردی تو بچاون واسطے میں خود تنداں تے سردیاں دے اندر سفر تیرے واسطے کردا رہیا، محنتاں تیرے واسطے کردا رہیا، اے میرے پتر شکایت لان تو پہلے اتنا تے سوچ لیندا اے تیرا باپ اگر جیندہ پھردا ہے تیری جوانی تے تیرے حسن دے خواب ویکن واسطے، اے پتر اج جویں جوانی اندر قدم رکھے آئے تو تے اپنیاں اکھاں متھے تے تر لیاں نے، اپنے باپ دیاں ساریاں تکلیفاں پلا چڑیاں نے، اے پتر ہور کچھ نہیں، بندہ ایک نوکر نو بھی ایک روٹی دے ہی دیا کردا ہے، اگر مینوں نوکر ہی بنا کے رکھ لیندا ایک روٹی تے کھانی آئی تو کیوں شکایت لا چھڈی ہے نبی پاک دے کول، اے پتر اتنا تے سوچ لیندا جدوں تو جوان زیادہ ہوندا گیا جوانی اندر آگے بڑھدا گیا
گیا تیرے نکاح واسطے اخراجات تے خرچے اکٹھے کرن دا وقت آیا میں رات نو ڈبل شفٹ ڈبل ٹائم لانا شروع کر دیتا میں اپنی نینداں پلا چھڑیاں میں اپنی صحت دا خیال نہ کیتا اے پتر تو تے جوانی اندر قدم رکھے آئے تو تے ایسی گل کیتی ہے اپنے باپ دا سینہ تے دل چیر کے رکھ دیتا ہے اے پتر شکایت لان تو پہلے اتنا تے سوچ لیندہ ہور کچھ نہیں میں تیرا باپ تے ہیں وہاں اگر باپ نہیں تے بندہ ہمسائے دے بھی تے کوئی حقوق ہندے نے تیرے کمرے دے نال میرا کمرہ ہے جڑے حقوق بندہ اپنے ہمسائے نو دیندہ ہے کم از کم انہیں تے حقوق منو دے دیندہ اے شاعر سنان تو بعد شعر سنان تو بعد میرے پیغمبر دے چہرے والے صحابی رسول نے اپنا چہرہ اٹھا کے ویکھے آئے میرے پیغمبر رو رو کے اکھاں دے اندر انہیں آنسو جاری ہو گئے نے صحابہ فرماندے نے رو کے اے داڑھی مبارک تر ہو گئی او کیوں نہ روندے میرے پیغمبر کیونکہ میرے پیغمبر نے تے باپ دا مکھڑا تک کے نہیں ویکھیا کہ باپ کی ہوندا ہے میرا باپ کی ہوندا ہے دنیا دے آن تو پہلے ہی تے باپ دا چہرہ چھپ گیا سیگا میرے پیغمبر روئی جاندے نے آپ فرماندے نے اے نوجوان میریاں نظراں تو دور ہو جا اج تو بعد میریاں اکھاں دے سامنے نہ آئی تیرا باپ تیرا ہے اور تیرا سارے دا سارا مال تیرے باپ دا ہے اور تیرے باپ دا مال تیرا ہے باپ دے نال ونڈا نہیں پائی دیاں باپ جنہ بھی کھا جائے او پترو نہیں باپ دے کولو مال چھپائی دا اے نوجوانو آج تیرا پتر ایک گولی تو ترسدا ہے او تو کہنا ہے ابا میں اپنے بچیاں نو پالاں یا تیریاں دعائیاں پوریاں کراں او خدا را اپنی محنت دی کمائی چو 500 روپیہ باپ نو دے دے اپنی محنت دی کمائی چو 1000 اپنے باپ نو دے دے 1000 نہیں بلکہ 1000 دعاواں باپ دے کولوں لے لیاں نے 500 روپیہ نہیں بلکہ 500 دعاواں باپ دے کولوں لے لیاں نے نوجوانو خدا را زندگی دے چند سال نے اینو گزار جاؤ اسے طرح اوکھیاں سوکھیاں ویلا ننگ جانا ہے باپ دے نال حساب تے کتاب نہیں کری دے اج باپ لک کے روندا ہے اوئی باپ نہ باپ نو سارا پتا ہے لیکن پھر بھی پتا لوکاں نو کی آندا ہے یار میرا پتر میرا خرچہ کیویں اٹھائے میرا پتر تے اپنے تیاں پتاں دا خرچہ بڑا مشکل دے نال پورا کر رہا ہے باپ نو سارا پتا ہے کہ دے کول ہے بھی نے دے بھی سکدا ہے چونکہ باپ ہویا باپ پتر دے اوپر پردے پا رہا ہے اچھا پتر تو اپنا گزارا کر لے میرا تے اللہ ہی وارث ہے نوجوانو اگر زندگی اندر بڑھا باپ تیرے ویڑے اندر موجود ہے اس باپ دے نال محبت کر اس باپ دی خدمت کر اے دنیا تے آخرت دیاں کامیابیاں والدین دی خدمت دے اندر ہے دنیا تے آخرت دیاں کامرانیاں والدین دی خدمت اندر ہے اللہ نے اپنے قرآن اندر جدو توحید دا ذکر کیتا نال فرمایا آپ نے فرمایا اللہ پاک نے فرمایا کہ میری توحید تو بعد اگر مقام ہے تیرے بڑھے ماں باپ دا مقام ہے اے دوسرا حق ہے رب دی توحید تے عبادت تو بعد تیرے بڑھے ماں باپ دا اج والدین دی خدمت کر لے اگر اے چہرے قبر اندر ٹر گئے دعاواں بند ہو جان گیاں اللہ دی قسمیں لوکاں دیاں نظراں پھر جاندیاں نے جیدہ باپ ٹر جائے اس دھی دے کولو پوچھ جیدہ باپ دنیا تو چلا گیا ہے جدو نکاح دا
वेला आउंदा है ते बेटी समान वल वेंदी है ते बाप नूं याद करके आंदी है, काश अज मेरा बाप हुंदा ते मेरा बाप मेरे दिल दे चाह क्यों ना पूरा करदा। ऐ अब्बू ही हुंदे ने जिहड़े मापे हुंदे ने, बाप हुंदे ने, एही ते धीआं दे चाह पूरे करदे ने, औलादां दे चाह पूरे करदे ने। ऐ दोस्त सारे मुंह बोले दोस्त ने, ऐ दोस्तियां दुनिया दियां दोस्तियां ने। खुदारा अज जिंदगी अंदर बाप दी कदर कर ले वरना रुल जाएगा। कायनात अंदर किते ठिकाना नहीं मिलेगा। ओ औलादा कामयाब अज वेख लवो इस कायनात अंदर जिन्हां ने बाप नूं हसाया, बाप नूं राजी रखिया, मां दियां खिदमतां कीतियां, रब ने एवनियां शाना अता कर दित्तियां ने। अज हर बंदा अपने घर अंदर बह के गल्लां करदा है, अल्लाह पाक ने ओदे नसीब किन्ने चंगे बनाए ने। नसीब अल्लाह ने किन्ने चंगे बनाए ने, नसीब बनाने पैंदे ने। बाप नूं रवाया होए, गल गल ते सताया होए, फिर कहे नसीब मेरे चंगे नहीं। हाँ, तू अपने नसीबां ते पानी फेरिया है। बाप नूं रवा के, मां नूं सता के, कहना बाप बुढ़ा हो गया है, हुण बाप नूं बोलन दा चज नहीं। हाँ, ये ओ बाप है, ये ओ बाप है, ओ बाप है जिन्ने तेरी पढ़ाई वास्ते अपना सब कुछ कुर्बान कर दिता है, जिन्हें आप तेरी पढ़ाई वास्ते, तेरी कामयाबी वास्ते अपनी जवानी कुर्बान कर दी है। यही बाप है। इनू कहे ना यार तू नवा सूट पा लै, ओ चल कोई गल नहीं मैं गुजारा कर लाँगा, वो पुराने धो के पा लाँगा, लेकिन मेरा पुत्र सोना लगे मैं अपने पुत्र नू पवा देना। ऐ बाप यार, बाप दे दुख एक जुम्मा नंग जे, दो नंग जे, मैं बयान करता रहा लेकिन खत्म ही ना होए मुआद कि इस बाप दियां कुर्बानियां औलाद वास्ते किन्नियां कुर्बानियां ने। ये बाप केड़ा बाप है? फरमाया वक़ज़ा रब्बुका अल्ला ताबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैनि घर मेरा हो गया सुन्ना सुन्ना, सजदा नहीं, मौत ने खोलिया बाप मेरा जी लगदा नहीं। घर मेरा हो गया सुन्ना सुन्ना, सजदा नहीं, मौत ने खोलिया बाप मेरा जी लगदा नहीं। लाड मुहब्बत पल पल चेते आउंदे ने, लाड मुहब्बत पल पल चेते आउंदे ने। बाप दे वांगू कोई भी सिरानो कजदा नहीं, मौत ने खोलिया बाप मेरा जी लगदा नहीं। अगले जुमले ते गौर करना, बाप दी शफकत जब तक सिर ते होंदी है, बाप दी शफकत जब तक सिर ते होंदी है, सौ रब दी कोई बुरी नजरे तकदा नहीं। अगर बाप नू पता चल जाए बाप अपने भरावां दे नाल लड़ाइयां कर लेंदा है ते अपनी औलाद वास्ते करदा है, भैणां नू रुसा लेंदा है अपनी औलाद वास्ते, अपने सारे रिश्ते तोड़ देंदा है, लेकिन औलाद वास्ते सारी दुनिया तो मुख मोड़ लेंदा है अपनी औलाद वास्ते। जिवें मेरी औलाद कहेगी मैं उवें ही करांगा। ऐ तेरा बाप है, ऐ तेरा बाप है। जदों ऐ बाप टुर गया तेरे शरीकां दियां नजरां ते प्रोपोगंडे तेरे बारे चल पैणगे। ऐ बुढ़ा बाप ही इन्हां नजरां दे अगे दीवार बन के खड़ाई, इन्हां तीरां ते इन्हां हथ कंडियां दे अगे दीवार बन के तेरा
باپ کھڑا ہو جاندا ہے۔ چاچے تائے پاویں لکھ پیار کرن، چاچے تائے پاویں لکھ پیار کرن، باپ نو تکیاں بنا جی رجدا نہیں، موت نے کھولیا باپ میرا جی لگدا نہیں، بول کے بھی نہ ماپے یار ناراض کری، بول کے بھی نہ ماپے یار ناراض کری، ماپے جدے تے ناراض او بندہ چجدا نہیں، موت نے کھولیا باپ میرا جی لگدا نہیں۔ آخر دعوانا الحمدللہ۔